میرے مولا عطا کر توں ایسی گھڑی، میرے مولا عطا کر توں ایسی گھڑی، میرے عمران خان آؤنا اے، اک وار فیر آؤنا اے۔ مثل فردوس دھرتی دا سینہ ہووے، مثل فردوس دھرتی دا سینہ ہووے اور انہاں ہواواں دا منظر حقیقی ہووے۔ ہر رنگ وچ ہر اک بریکی ہووے، ہر رنگ وچ ہر اک بریکی ہووے، ہر فضا تے اعلان بشارت ہووے، خان آؤنا اے، خدا دی قسم آؤنا اے۔ ہر ہتھیلی تے چندر دی مہندی ہووے، ہر ہتھیلی تے چندر دی مہندی ہووے، لیک بخت سکندر دی لیکی ہووے، ہر لیکی تے ایہو لکھیا ہووے، خان آؤنا اے، خدا دی قسم آؤنا اے۔ میرے مولا عطا کر توں ایسی گھڑی، میرے عمران خان آؤنا اے، اک وار فیر آؤنا اے۔ ہر چوک تے اعلان ضروری ہووے، ہر چوک تے اعلان ضروری ہووے، پتے پتے تے تصویر خان دی ہووے۔ ہر چوک تے اعلان ضروری ہووے، پتے پتے تے تصویر خان دی ہووے اور سارے پاکستان نوں اس رنگ وچ جھومنا پوے۔ دل دے کاغذ تے تحریر خان دی ہووے، دل دے کاغذ تے تحریر خان دی ہووے اور نقشہ ہک وار فیر بدلنا پوے، اور نقشہ ہک وار فیر بدلنا پوے، ایسی نایاب جاگیر خان دی ہووے۔ او تتلیاں بکھرن ہوا وچ فسانہ لکھن، اور تتلیاں بکھرن ہوا وچ فسانہ لکھن، ہر فسانے تے تصویر خان دی ہووے۔ او پاک سرزمین، او پاک سرزمین، تائیں تاں خاور تینوں چمدا پیا اے۔ ایتھے میرے خان دا قدم آؤنا اے، انہاں آؤنا اے، خدا دی قسم آؤنا اے۔ جدوں میرے خان نے آؤنا اے نا، اس گھڑی دا تھوڑا جیہا خاکہ ذہن رکھو۔ اور اس گھڑی دا مؤدب نمازی دسے، اور اس گھڑی دا مؤدب نمازی دسے، خان بزرگی توں ہٹ کے گبھرو دسے، خان بزرگی توں ہٹ کے گبھرو دسے، سوچ اگے توں ودھ کے غازی دسے، سوچ اگے توں ودھ کے غازی دسے، اور اس اماماں دا امام نیازی دسے۔ او توں ایں ملک تے قابو نہ ہو، او توں ایں ملک تے قابو نہ ہو، ورنہ خان نوں جاننا اے، انہاں آؤنا اے، خدا دی قسم آؤنا اے، میرے عمران خان آؤنا اے، خدا دی قسم۔